کی لینا اے؟ ماشاءاللہ جی۔ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ تے دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اسیں جناب اج جا رہے آں، رمضان المبارک ماشاءاللہ ہو گیا جی سٹارٹ۔ تے کل ذرا ٹائم نہیں ملیا سانوں سودا لیان دا، رمضان دی تیاری کرن دا۔ تے ہن اسیں چلے آں ماشاءاللہ مارکیٹ رمضان دا سودا لیان، تیاری کرن واسطے، روزے رکھن واسطے سامان جیہڑا گھر استعمال کریدا اے، کھائیدا اے، پیدا اے، تے اوہ جناب چلے آں لین۔ تے دعا نے وی میرے نال جانا، میری بیٹی نے ماشاءاللہ، تے زمل فاطمہ نے وی۔ تے دوستو، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو، بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تے آل نوٹیفکیشن تے کلک کر لو تاکہ ساڈی تہاڈی ملاقات ہوندی رہے۔ ملاقاتاں ہون گیاں تے محبتاں ودھن گیاں نا، تے تہاڈیاں محبتاں دی اشد ضرورت اے سانوں۔ ٹھیک اے دوستو، ہن چلیے جناب، اسیں مارکیٹ چلے آں تے انشاءاللہ اوتھے ویکھنے آں کی کی لینے آں، اسیں تہاڈے نال شیئر کراں گے انشاءاللہ۔ نالے اپنے ٹاؤن دا جناب اسیں مال وکھانے آں تہانوں، جتھوں اسیں اج شاپنگ کرنی اے تے رمضان المبارک دی ماشاءاللہ۔ لو فیر چلیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جو زمل کہے گی جی آج لے کے دینا ہے۔ زمل فاطمہ۔ اور کھانے کے لیے کیا لینا ہے؟ اچھا، چلو جی، آج دیکھو کیا کیا لیتے ہیں ہم۔ ٹھیک ہے جی، چلو پھر چلیں جی۔ دعا۔ بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوۃ الا باللہ۔ چلو فیر آؤ چلیں۔ لو جناب، اسیں جا رہے آں اپنے ٹاؤن چ مال تے شاپنگ کرن رمضان المبارک دی ماشاءاللہ۔ تے ساریاں نوں رمضان المبارک دی بہت بہت مبارک ہوئے نالے۔ تے اج پہلا روزہ جے رمضان المبارک دا، ماشاءاللہ پہلا دن، رحمتاں والا مہینہ تے برکتاں والا مہینہ، مہمان مہینہ۔ تے ایہدی خدمت کر لو۔ مہمان دی تہانوں پتہ اے کہ جنی خدمت کر لو تھوڑی ہوندی اے، تے مہمان دی رج کے خدمت کرنی چاہیدی اے۔ تے ایہہ مہمان مہینہ اے ساڈے واسطے رمضان المبارک، اس واسطے ایہدی خدمت کرو، رج کے عبادت کرو، روزے رکھو، اس مہینے دا احترام کرو۔ ٹھیک اے دوستو، تے سانوں رکھنا دعاواں چ یاد۔ باقی آؤ تہانوں اپنا مال وکھانے آں، جتھے کہ اسیں اج شاپنگ کرنی اے۔ تے نالے اوتھے 30% آف لگا دا اے جی، 30%۔ تے نواں نواں مال بنیا ساڈے ٹاؤن چ، تے اوہناں نے 30% ایہناں نے افتتاح دے اتے، رمضان شریف دیاں برکتاں دی وجہ نال اوہناں نے 30% آف رکھیا اے۔ تھوڑا رعایت سودا دین ڈئے نیں تے اسیں ہن جا کے تے چیک کرنے آں نالے اوہناں دے سودے کہ کنا کو سستا اے تے نالے معیاری اے کم، تے نالے تہانوں وکھاندے آں اپنے ٹاؤن دا جناب مال۔ تے ٹھیک اے دوستو، ہن باقی گلاں اوہدے جا کے کرنے آں تہاڈے نال مال دے اندر، نالے مال دیاں رونقاں وکھانے آں تہانوں تے کنا سوہنا اوہناں ڈسپلے لایا دا، ایہہ وی تہاڈے نال کرنے آں شیئر۔ ٹھیک اے، تے باقی کمنٹ کردے رہیا کرو کہ ساڈیاں ویڈیو کیسیاں لگدیاں نیں، ماڑا چنگا، کیونکہ ساڈا دل لگا رہے تے اسیں مزید محنتاں کردے رہیے، ولاگ بناندے رہیے، تہاڈے نال شیئر کردے رہیے۔ ایہہ جی ساڈے ٹاؤن دا سب توں وڈا مارٹ بنیا اے، شاپنگ مارٹ۔ ایتھوں اسیں شاپنگ کرن آئے آں۔ ویکھو کیسا جی ایہدی لوکیشن۔ تے اج تیسرا دن اے، ایہدا افتتاح ہویا جے رمضان المبارک چ ای ماشاءاللہ۔ تے ایتھوں ہن شاپنگ کریے اسیں جناب۔ ایہہ پکوڑیاں لے لئیاں نیں دہی بھلیاں بنان واسطے تے سینگنیاں۔ کھجوراں، مین آئٹماں افطاری واسطے۔ ہن جی ایہہ ٹوتھ پیسٹ وی لے لئی اے۔ زمل بیٹا کہہ رہیا جی ایہہ پاپا لینی اے ٹوتھ پیسٹ، ایہہ وی لے لئی اے اسیں۔ ہن جی اگے چلیے۔ بہت زیادہ رش ہے جی مارٹ چ، پر شاپنگ کر رہے آں اسیں۔ دالاں وغیرہ، چینی، ہر چیز یعنی کہ دعا بیٹے واسطے لئی چاکلیٹ۔ دعا بہت خوش ہے۔ وکھا رہی ہے ساڈے کول چاکلیٹ، بائے بائے کر رہی ہے۔ بہت راضی نے بچے۔ شاپنگ کر کے تے واپسی جا کے افطاری the time ہو جانا ہے، افطاری واسطے تیاری وی کرنی ہے اسیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت زیادہ رش ہے اج مارٹ دے وچ۔ لیز لینی ہے بیٹی نے۔ کیونکہ ساڈے ٹاؤن دے وچ پہلی دفعہ ایڈا وڈا مارٹ بنیا ظفروال دے وچ جی۔ ظفروال ساڈی تحصیل ہے۔ بچے وی راضی ہو گئے نیں ماشاءاللہ۔ بیٹا کہہ رہی ہے جی وڈی لیز لینی ہے۔ لو جی، الحمدللہ، الحمدللہ، اسیں جناب رمضان المبارک دی شاپنگ کر لئی ہے تے سامان لیاندا ہے گھر، ماشاءاللہ پہنچ گئے آں خیر خیریت نال، تہاڈیاں دعاواں نال۔ تے الحمدللہ ہن جناب تیاری شیاری کریے افطاری دی۔ ٹھیک ہے دوستو، تے تسیں وی کرو افطاری دی تیاری تے سحری دی تیاری۔ تے ماشاءاللہ جناب ہن پڑھیے نالے نماز، نماز عصر دا ہو گیا ٹائم، تے نماز ادا کریے۔ ٹھیک ہے دوستو، تے ساڈی ویڈیو نوں جناب مزید شیئر کرو، فالو کرو، چینل نوں سبسکرائب کرو تے محبتاں دیو سانوں، کمنٹ کریا کرو ماڑے چنگے، کیونکہ ساڈا دل لگا رہے تے اسیں ویڈیو زیادہ توں زیادہ بنائیے، تہاڈے نال کریے شیئر۔ اچھا، اودوں تک سانوں دیو اجازت فیر۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم جی، بائے بائے۔ Bye bye. شاباش۔ چلو جی۔